ਸੋਹਣਾ ਜਿਹੜਾ ਸਟੇਜ ਤੇ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਦੇਵੇ ਉਹ ਵੀ ਸੋਹਣਾ
گورے گورے ہاتھ چا کے میرے نبی دعا منگی نظر اللہ عبدن سمع مقالتی اللہ اودے چہرے نو خوش رکھے سبحان اللہ اللہ اودے چہرے نو نور رکھے سبحان اللہ اللہ اودے چہرے تے رونق رکھے کیڑا چہرہ جیڑا سنے گل نبی دی تے ہوے دیوانہ ہو اندر ذکر نبی ہوئے ہو کعبے اندر سجدے دیوے شال نبی دے روزے دے پھرے ہو مرن دے ویلے منہ وچ کلمہ بیٹھے نو کہندے جی میرا حق وہ سلطان میں کہ سبحان اللہ انشاءاللہ میں شروع کر دا پیا دو بندے اللہ فرمائے گا جہنم جاؤ اللہ فرمائے گا دو بندے نو جہنم جاؤ ایک دوڑا دے سے تے دوجا پیچھا بھی دے سے رب تو انو بلا سے فرمایا اے دوڑ لاون والے تو دوڑ کیوں لائی اکسی مولا ساری عمر تیری نہیں منی آج میں کے من کے بے کھا فرمایا چند جا اللہ بے نیاز ہے نا جیڑا منے پاک خدا دی تی اللہ بھی دی منے دا جیڑا محمد غلام سارا جگ ہو جاندا جیڑا نبی دے درود پڑھدا تے ہوندا کلمہ زبان تے یارا حشر دہاڑے رنگ لگوے سن تے سامنے ہو سے کملی والا واسطے میں کیا ساری عمر نہیں منی آج من کے ویکھاں فرمایا جا جنت دوجے نو رب فرمائے گا تو پیچھے کیوں ویکھدا سی فرمایا مولا تیری شان سنیے تو رحیم ہے تے اس واسطے پیچھے ویکھدا سی متا رب سد لوے فرما تو ہی جنت جا دو آدمی ایسے ہو سن سبحان اللہ میرے عزیزو انہاں دا نام محمد حسیف فرما میرا سونا جیدنا تیرے نال جڑ گے جیدنا تیرے نال رل گے میں رب معاف کرے نا عملا وچے سونا ہو جا پڑھ لے ماں پیو دا فرما بردار ہو جا تے نبی دے نا دے مر پے سینے اندر عشق نبی دا تے نارا نبی لا مر پے قبر دے اندر راحت ہو سی تو نبی دے نا دے مر پہ قد جاگو من اللہ نور تحقیق میں رب وال نور آیا اللہ دا فیصلہ رب وال نور آیا کدوں آیا فرمائے کدوں میں رب بنائی کوئی نہیں جدو یار بنایا کدوں اے دنیا کائنات گارا لو ایک علم تقدیر تدبیر رضا مرضی اے سجائے کھبا جنت بنائی نہیں پانی چلائے نہیں ہوا چلائی نہیں سب تو پہلے میں محمد نور بنایا اتنا
ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਜਦੋਂ ਹੀ ਮੈਂ ਪੜਾਂ ਮੋਏ ਫੁੱਲ ਕਿਰਦੇ ਆਸ਼ਕਾਂ ਦੇ ਦਿਲ ਖੁਸ਼ ਹੋਣੇ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਬਣਾਇਆ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾ ਦਾ ਮੂੰਹ ਮੋੜ ਦਿੱਤਾ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾ ਦਾ ਮੂੰਹ ਮੋੜ ਦਿੱਤਾ ਮੁਹੰਮਦ ਬਣਾ ਕੇ ਕਲਮ ਤੋੜ ਦਿੱਤਾ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਬਣ ਗਏ ਫਰਮਾਇਆ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਰੱਬ ਨੇ ਕੀਆ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕੁੱਲੇ ਪਸਾਰੇ ਲਾਲ ਆਦਮ ਦੇ ਗਾਰੇ ਲਾਲ ਨਦੀ ਕਿਨਾਰੇ ਲਾਲ ਕਹਿਦੇ ਸੀ ਪਾਰੇ ਲਾਲ ਚੰਦੇ ਸੀ ਤਾਰੇ ਲਾਲ ਯੂਸਫ ਨਜ਼ਾਰੇ ਲਾਲ ਆਦਮ ਦੇ ਗਾਰੇ ਲਾਲ ਨਦੀ ਕਿਨਾਰੇ ਲਾਲ ਕਹਿਦੇ ਸੀ ਪਾਰੇ ਲਾਲ ਚੰਦੇ ਸੀ ਤਾਰੇ ਲਾਲ ਯੂਸਫ ਨਜ਼ਾਰੇ ਲਾਲ ਹਰ ਸ਼ੈ ਖੁਦਾ ਤੇਰੇ ਪਿਆਰ ਦਾ ਸਿਲਾ ਦੋ ਹੱਥ ਨਾਲ ਸਲਾਮ ਹੈ ਉਹਨੂੰ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਚੱਲਦਾ ਬੁਲਬੁਲ ਖੁਸ਼ਬੂ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਹਲਾਲੀ ਪੁੱਤਰ ਪਿਉ ਮਾਂ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਚੰਗੀ ਬੀਵੀ ਖਾਵਣ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਚੰਗਾ ਮੁਰੀਦ ਆਪਣੇ ਪੀਰ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਉਹ ਚੰਗਾ ਉਮਤੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਤੇ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਕੁੰਡੇ ਪਸਾਰੇ ਲਾਲ ਆਦਮ ਦੇ ਗਾਰੇ ਲਾਲ ਨਦੀ ਕਿਨਾਰੇ ਲਾਲ ਕਹਿਦੇ ਸਿਪਾਰੇ ਲਾਲ ਚੰਦੇ ਸਿਤਾਰੇ ਲਾਲ ਯੂਸਫ ਨਜ਼ਾਰੇ ਲਾਲ ਹਰ ਸ਼ੈ ਖੁਦਾ ਬੜਾਈ ਤੇਰੇ ਪਿਆਰ ਦਾ ਸਿਲਾ ਸ਼ਾਂਤੀ ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੁੱਢ ਬੰਨਾਂ ਕੁਨ ਫਯਕੂਨ ਜਦੋਂ ਰੱਬ ਫਰਮਾਇਆ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਕੋਲ ਆਸੇ ਤੇ ਕਾਲੂ ਵਾਲਾ ਅਸਾਂ ਕੰਨੀ ਸੁਣਿਆ ਕੋਈ ਗੁੰਗੇ ਡੋਰੇ ਨਾਸੇ ਪਲੀਤ ਪਲੀਤ ਜਗੀਦਾ ਭੁੱਲਿਆ ਕੋਈ ਅਸਲ ਪਲੀਤ ਦੇ ਨਾਸੇ ਤੁਹਾਡੀ ਦਾਦ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਲੇਕਿਨ ਸਟੇਜ ਵਾਲੇ ਬੜੇ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਐਵੇਂ ਕਰ ਰਹੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਠਰੇ ਚਾਹੇ ਆਖਰੀ ਸਫੇ ਚ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਇਹ ਉਹ ਮਹਿਫਿਲ ਜਿਹੜਾ ਉਹ ਸੜਕ ਤੇ ਵੇਖ ਕੇ ਚੱਲਾ ਗਿਆ ਰੱਬਾਂ ਨੇ ਇਹਨੂੰ ਵੀ ਦਰਜਾ ਦਿਓ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ ਮੌਲਾ ਆਇਆ ਨਹੀਂ ਫਰਮਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਾਗ ਜਲਸੇ ਛਾਤੀ ਪਾ ਗਏ ਰੰਗ ਦੇਵੋ ਨੂਰ ਦੇਵੋ ਮੁਹੰਮਦ ਮਿਲਾਦ ਚ ਆਇਆ ਜੰਨਤ ਇਹਦੀ ਰੱਬ ਵੀ ਇਹਦਾ ਮੇਰੇ ਮਦਨੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਆਇਆ ਦਿਲ ਵਿੱਚ ਪੁੱਲ ਅਦਾਵਤ ਕੱਢ ਦੇ ਤੇ ਜਲਸਾ ਰੱਬ ਮਨਾਇਆ ਇਸ ਜਲਸੇ ਵਿੱਚ ਬੋਲ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਫਰੀਦ ਲਗਾਈ ਤੂੰ ਮੈਂ ਹਰਫ ਨਿਸ਼ਾਨ ਵੀ ਨਾ ਜਦੋਂ ਦਿੱਤੀ ਹੈ ਨੀ ਮੰਗਵਾਈ ਅਜੇ ਵੀ ਮੈਨੂੰ ਉਹ ਪੈ
30 سال ہو گئے مینوں سنانا حاجی صاحب دی محفل تے 30 سال اما جی گھر ٹر دیئی اج دی قبر دے وچ اونوں خوش اس محمد دے جلسے سبحان اللہ حاجی صاحب دے پھرا تے ابا جان ایتھے خوش ہونے نوں نندے روواں خوش ہوسن اے بیبیاں بھنا بزرگو نبی دی محفل آون والو اے میرے حاجی صاحب دی فرمائے کندے پھسارے نال آدم دے گارے نال نتی کنارے نال قید سپارے نال چند ستارے نال یوسف نظارے نال ہر شے خدا ڈرائیور ہاں پورے ملک محنت بندے کا متھا ویکھ کے پتہ لگ جاتا ہے فرما منافق تے دو نمازا بھاری میرے نبی دا فرمانے جیتا آج ملاد یا رسول اللہ کیڑیاں فرما فجر تے عشاء منافق پڑ سکوئنا مومن چھوڑے سکوئنا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ماشاءاللہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولو لجدا ہی نہیں سونا ایہو جی جگ وچ لبدا ہی نہیں دوویں ملن پیارے پردے کھل گئے نے سارے بیٹھ کر دے نظارے کوئی رجدا ہی نہیں سونا ایہو جی جگ وچ چہرے دستے پہ ماشاء اللہ ہوں سنو یہ صحیح بخاری شریف ہے ہوں مسلم شریف علماء دا مجمع ماشاء اللہ میرے نبی فرما جڑا عشاء جماعت نال پڑھے ادھی رات تک نماز پڑھدا رہے جڑا فجر جماعت نال پڑھے حسین دے نانا فرماندے ساری رات ستا ہی نہیں نماز پڑھدا رہے ماشاء اللہ ماشاءاللہ حاجی صاحب ماشاءاللہ سونی امن دے نال مسجد بنائی کی نشانی حاجی صاحب ساڈے نمازی ملتان جاؤ جڑا دربار ویکھو مسجد دے نال دربار ہے ساڈے پیر بھی نمازی سلطان باہو جاؤ دربار نال مسجد حق باہو نمازی داتا علی حجویری جاؤ دربار نال مسجد داتا علی حجویری نمازی مسلمانوں گولڈا شریف جاؤ دربار نال مسجد آکھو حضرت نمازی ایویں شاہ نجف چلے جاؤ مولا علی دے دربار نال مسجد ایویں پھر چلے جاؤ گنبد خضرا آج 21 بندیاں نے جانا ہے تے حاجی صاحب اس جمعرات نو ماشاءاللہ ساری فیملی سمیت جانا ہے تے 19 اکتوبر اس فقیر نے جانا ہے اللہ جڑا اونچی بولے سارے مدینے ہائے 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 سبحان اللہ میرے نبی دا دربار ہے جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا آمنند لال دے غلامو مکے دا شہر مکہ بھی سونا مدینہ بھی سونا اللہ مکہ بھی دکھاوے مدینہ بھی دکھاوے مسلمانوں ایک بوڑھی مئی بڑی پریشان ہے سرکار فرمایا اماں کیوں پریشان نہیں آندی اے سونا اتنا میں ڈری ہوئی ہاں ادھر سنیا ایک جادوگر نبی جڑا ویکھدا کلمہ پڑھ لیندا ہے
خان بنی جاندیا مت میں پھس جاواں میرے نبی فرمایا اماں بیٹھی کیوں ہے سامان بارے فرمایا اماں آکھے تے میں پوچھئی آواں سبحان اللہ ماشاءاللہ اللہ دے نبی سامان جائے قران اخلا و انک لعلا خلق عظیم ساری کائنات محمد خلق اونچا مسلمانوں پہ کے آئے سامان رکھیا لے کرایہ فرمایا اماں میں کرایہ نہیں لیندا نا دس فرمایا اماں نا نہ پو شرمندہ ہوسے میں محمد کس نو شرمندہ کرن وی نہیں آیا اے سونیا اخلاق پیارے نا دسو کس شاعر نے قلم چاہیے تے کو پوچھایا وی پیگی ملایا وی رب دا رسول ہو کے خود کو چھپایا وی مکے دے جادوگر تو تے کو بچایا وی تے کو پوچھایا وی پیگی ملایا وی رب دا رسول ہو کے خود کو چھپایا وی مکے دے جادوگر تے کو بچایا بھی مئی بول بھئی جے تو اوہ رسول کلمہ میں کو پڑھا او شیرو تے کو بچایا بھی پھکی ملایا بھی رب دا رسول ہو گے خود کو چھپایا بھی مکہ دے جادو گردو تے کو بچایا بھی قربان جاواں میرے نبی فرمایا ماں تسل رکھ میں سونا محمد بار بار جدو میں اسرار کیتے تے کو پوچھایا وی پھر کی ملایا وی رب دا رسول ہو کے خود کو چھپایا وی مکے دے جادوگر تو تے کو بچایا وی مئی بول بھئی جے تو اوہ رسول کلمہ میں کو پڑھا کنت کل دی گل کن وی حج نہ ایک ذات ہے خدا دی و دنیا نور مصطفی یہ تو سینہ ٹھڑ دے مبارک ہو اپنا اخلاق ادھر گیا او میرے عزیزو برحال اتنا سنانا اما عائشہ میرے نبی کو لائی سرکار فرمایا عائشہ مانگ یہ میری فرمائش ہے حاجی صاحب دی فرمائش چل دی گئی میرے نبی فرمایا اما مانگ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بوڑی مئی دا واقعہ اما فرمایا سونا ایک گنگا بچہ ہے بولدا نہیں فرمایا اما اے بچے نو میں بلانا ہاتھ رکھیا بچے منا نہ دس میں کون آندا سونیا انت رسول رب العالمین مبارک ہوئے میرے نبی پاک نے فرما بچیا دل آندے سونیا تسی اللہ دے رسول ماشاءاللہ اما عائشہ میرے نبی کول کھڑی ہے سرکار فرمایا عائشہ منگ ان یہ سونیا اجازت دیو اپنے اپنے نال مشورہ کیتیاں میرے نبی نے اجازت دتی اس جلسے دی وساطت دے نال حاجی صاحب دے پروگرام دے نال وساطت نال مسلمانو بیوی نو اجازت پھیکیاں دی میرے نبی دی سنت اما عائشہ یہ سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا جا پوچھ ابو بکر کھڑا ہو گئی اما جی کیویں آئے فرمایا اما نے دھیاں فرما میرے بوئے تے آویں دھیاں جدوں نے نبی نال شادی ہوئی ہے ہن ماں وی ہے ہاتھ چو ذرا اما عائشہ ماں ہے بولو اما عائشہ مومنہ دی ماشاءاللہ کیویں آئی ہے بیٹا ابا نبی دا دریا موج وچ سونے فرمائے پوچھا مانگ تے میں پوچھا نہیں ہوں کیا مانگا اگو پھر ابو بکر صدیق جان دے ابو بکر نو جی اکی بندے نے جانا ہے میرے نبی دے روزے دے نال صدیق بھی ہے عمر بھی ہے آج
قادری علیہ السلام ایک دن میرے نبی نے فرمایا صدیق پیار چوکھائی آندے سونا دل آندے اکھ ہوے میری تے چہرہ ہوے تیرا تے ویڑا ہوے میرا تے قدم ہوے تیرا تے مال ہوے میرا تے ہاتھ ہوے تیرا تے عائشہ ہوے میری تے بیوی ہوے تیری تے جھولی ہوے میری تے بستر ہوے تیرا کموڈا ہوے میرا پر سواری ہوے تیری فرمان مبارک ہوے صدیقا ول خری ہوے تیری تے لب ہوے میری تے حجرا ہوے میرا پر مزار ہوے تیری میرے نبی دے صدیق نے کی کیا میں بیٹا جا پھر نبی دا دریا موج جنا سونے نو کہے جے تو عرشاں دے رب نو ملن گئے سی اوتھے جڑیاں لا مکانہ تے راز دے گلاں ہوئیں ایک تے دسو جا سبحان اللہ لو جی اج موڈ بڑاؤں میں تانوں لا مکانہ دی گل نبی دے منہ چوں سناواں سبحان اللہ اماں شاہی پوچھیں جی حضور پوچھیں کیا منگدی ہیں سونا جے تو رب نو ملن گئے ہوے فکان کعب قوسین او ادنا فاوہا الی عبدہ ما اوہا اور راز دے گلاں جو ایک تے دسو ہن پورے کن دیو بھائی جان مہربانی تو میرے نبی فرمایا عائشہ او میرے تے میرے رب دے درمیان راز تیرے نال وعدہ کیتم ایک گل دا سن عائشہ او لا مکان ایک گل اے وے جڑا دو لڑیاں ہویاں وے صلح کرا دے وے بغیر حساب جنتی اے ماشاءاللہ ٹھنڈ پے گئی ہے میں پھر سناؤں لگا رولے بڑے فرمایا عائشہ جڑا دو لڑیاں ہویاں وے صلح کرا دے وے اے میرے تے میرے رب دے درمیان راز دی گل اے جڑا بننا دو لڑیاں ہویاں وے صلح کرا دے وے بغیر حساب جنتی اے جنتی اے ساڈے نبی دی زبان ماشاءاللہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان اج ملاد دے خرید لے کے جاؤ لڑاون والے بڑے ن ملاون والے تھوڑے ن فرمایا جڑا دو لڑے ہوئے میں صلح کرا دے وے ایک پہ رحیم یار دوجا جنت ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کول رجدا ہی نہیں سونا ایہو جی جگ وچوں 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 ایتھے انے بندے بیٹھے میں جاننا ماشاءاللہ ملاون والے کوئی توڑن والا تے اج دی رات مولوی منظور ہاتھ بندے اوے نبی دے زلفاں دا واسطے کدی نہ لڑاویں بندے کدی نہ لڑاویں خبر اوکھی اے حشر اوکھا اے سلا جیڑا کراوے بندہ او رب دا دل دا محمد نو پیارا حسین نو پیارا انو ہوسی مرن ویلے کلمہ یاد جڑا جدائیاں پواوے ہوسی جہنم دا گہنا عذاب جڑا بندے رلاوے حافظ او دیدار نبی دا حقدار ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا دل نبی دے نظارے کول رجدا ہی لئی سونا ایہو جی جگ وچ لب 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 تی سال ہو گئے میں تی واری ویکھا اور حاجی صاحب ٹکٹ دیندے لکھدی سال دو واری ایک ماشاءاللہ اکبری حاجی کر گیا ہن جمعرات پھر جا رہے ایک ہی بندے تو سبھی جا سو تے جڑے ویکھا یو بولو مدینے شریف کبوتر چوک ہے اسے کبوتر چوک کبوتر چوک ہے نا او کبوتر دا چوک کیویں رکھے حضرت ابراہیم علیہ السلام تے اگ لائی نمرود نے کبوتر ویکھدا کھڑے اندے مولا بجا نہیں سکدا قطرہ پانی دا پینا میرا نام بجاون والے جا جا اللہ نے فرمایا جبریل من پسند آ گئے مولا نہ حافظ نہ قاری نہ عالم نہ انسان پرندے فرمائی نے کوشش کی تھی بجاون دی یا اللہ اینا فرمائی نہ دینا دے چوک رکھوے سان چوگا پاسن
ماشاءاللہ معزز مہمان آندے پے میرے دوستو چھپ کلیو نو اگ نو پھوکے دیندی ہے چھپ کلی پھوکے دیندی ہے مسلمان لو میرے نبی دی حدیث ہے علماء دی شان پڑھ دین فرما جڑا پہلی ضرب نال مارے اونوں 100 نے کیا جڑا دوجی ضرب نال مارے 50 نے کیا میرے عزیز مسئلہ واضح ہو گیا یا اللہ اے جڑا کبوتر چمیندا پے چھپ کلی نو ضرب مارو پہلے 100 نے کیا فرمایا او پھوکے دے کے لڑاندی ائی کبوتر بجاندا ہئی جڑا بجاوے چمی جاندا حق دار ساڈے نبی دی زبان سرکار آئے ماشاءاللہ ربیع الاول دی 12 دی رات میرے دوستاں نے فرمائش ہے میری 40 منٹ دی تقریر ہے کوئی اپنا لفظ نہیں ساری فرمائشاں دوستاں دا نبی دی اما فرماندی ہے 12 ربیع الاول دی رات آئی سہیلیا آیا عام زمزم دے کھوہ تے پانی بھرن چلیے آندی میں گھڑا لیے زمزم دے کھوہ تے گئی آ سارے نے بھر لیا جد میں بھوکا وچ پائے آواز آندی نبی دی اما سلام ہوئی سلام کرن والے جن فرشتہ ہے اما نم جنا نم فرشتہ وا اما میں تے پانی پیا مبارکہ دے اللہ پانی بولے چودھری صاحب فرماوے پانی اگے کدی کسے نال بولے فرما مکے ہور آمنا محمد دی ماں ہوے تا بولا یہ پانی خود با خود اتھے آ گئی ہے میرے گھڑے پہ گئی ہے واپس آئیاں آندھی واپس آئیاں میرے گھر فرشتیاں فوج ہے فتجت الملائکت تصویر و تکبیر و تحلیل للملک الجلیل میرے پاس رحمت دی آواز فرشتیاں دی آواز خوش ہوئی بیٹھیاں چار بی بیاں ایک میرے قدم چوم دیے دوجا میرا متھا چوم دیے تیسرا میرے پیر چوم دیے اما تسا کون ہو فرمایا آمنا میں بی بی ہوا پاکا دوجیاں لیے میں